نعرہ تکبیر، خدا کی وحدانیت پر ایک ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، مصطفیٰ کی رسالت پر دونوں ہاتھوں کو جھنڈے بنا کر لہراتے ہوئے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر، قد قال اللہ تبارک وتعالی فی مقام آخر، وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّث۔ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے، جو محبت نال میرے تے درود پڑھدا ہے میں اس دا درود خود سننا ہے۔ زیادہ تعداد ساڈے معاشرے وچ انہاں لوگاں دی ہے جنہاں دی گھر وچ بھی کوئی نہیں سندا، جدی کوئی نہ سنے اور درود پڑھے تو نبی ضرور سن لیں۔ اپنا درود حضور نو سنان واسطے تہاڈی آواز حضور دی سماعتاں تک پہنچے گی۔ جدوں درود پڑھو گے تو حضور نو سنان واسطے ذرا محبت دے نال درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے، جو محبت نال میرے تے درود پڑھدا ہے میں اس نو پہچان لینا ہے۔ انسان پوری زندگی پہچان بنان دے چکر وچ گزار دیندا ہے۔ وزٹنگ کارڈ اسی وجہ تو بندا ہے کہ میری ایک پہچان ہوئے۔ گھر دے دروازے دے باہر نیم پلیٹ تاں ہی لگدی ہے کہ میری پہچان ہوئے۔ ربیع الاول شریف دا مہینہ قریب آ جائے تو لوگ حضور دی آمد دے بینر بنوا کے اوپر نعرے لکھوا کے گنبد خضرا دی تصویر بنا کے تے سائڈ تے اپنی تصویر بھی دیندے نے، کیونکہ میری پہچان بن جائے۔ الیکشن قریب آندے نے تو سیاسیاں دی حمایت دے اشتہار چھپوا کے تو چیف سپورٹر دے نام تے نیچے اپنا نام اور تصویر بھی دیندے نے۔ تھانے والے نال تعلق پہچان تو رکھیا جاندہ ہے، سیاسیاں نال رابطے پہچان بنان دی وجہ تو رکھے جاندے نے۔ لوگ راستے وچ بھی کوئی امیر آدمی یا کسی عہدے والا مل جائے یا کوئی پیر صاحب مل جان، محفل وچ اگر کوئی بڑا نعت خان یا بڑے خطیب آئے نے تو لوگ سیلفی لیندے نے، فیس بک تے چڑھاواں گے اور دنیا نو پتہ چلے گی میری پہچان کہ میرا کس کس دے نال رابطہ ہے۔ پہچان بناندیاں عمر لگ جاندی ہے، پر اوکھے ویلے کون پہچان دے؟ سوکھے ویلے تے ساریاں پہچاناں ہوندیاں نے، اوکھے ویلے کوئی نہیں جے پہچان دا۔ امام الانبیاء فرماندے نے، درود پڑھدا رہیا کر، تیری میری پہچان بن جائے گی۔ تے جنوں ایک واری میں پہچانا یاد رکھی، قیامت دے دن ماں آکھیا نا میں نہیں پہچان دی، میں آکھاں گا ربا میں اس نو پہچاننا ہے۔ اے بند کمرے وچ بھی میرے تے درود پڑھدا سی، بھرے بازاراں وچ بھی میرے تے درود پڑھدا سی۔ تو اس نیت دے نال کہ ساڈا تعارف حضور دے نال ہو جائے، ساڈی پہچان حضور دے نال، علماء فرماندے نے بندہ ایک درود پڑھدا ہے نا تو فرشتہ پرواز کر کے مدینہ پاک پہنچدا ہے اور عرض کردا ہے آقا فلاں فلاں دا بیٹا تواڈے تے درود پیا پڑھدا ہے۔ بندہ دوجا درود پڑھدا ہے تو دوجا فرشتہ جاندا ہے، ہر درود تے ایک نیا فرشتہ روانہ ہوندا ہے۔ کیوں؟ درود دا اعزاز ہے،
ایک فرشتے نو ساریاں دتیاں نہیں دتیاں جان گیاں، درود دیاں کاپیاں الگ الگ دتیاں جان گیاں۔ اور آقا دی بارگاہ وچ تیرا نا تے وزیراں سامنے کونی لیندا، ذرا سوچ تو کچے ویڑے چ درود پڑھیں تے تیرے تذکرے مکین گنبد خضرا دے سامنے ہو رہے ہوں گے۔ تو اپنا تذکرہ اپنا ذکر حضور دی بارگاہ وچ فرشتے کہہ رہے ہونا کا فلاں درود پہ پڑھدا ہے، تو تعارف بنان واسطے پہچان بنان واسطے ایک دفعہ درود پاک پڑھو تاکہ میں گفتگو نو اگے بڑھاواں۔ الصلاۃ والسلام علیکہ وعلی آلک واصحابک۔ زینت محفل عالی مرتبت معزز علماء کرام، ثنا خانان شیری لسان، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ برادر مکرم خطیب اسلام حضرت علامہ قاری محمد ابراہیم صاحب نے بڑی محبت دے نال مینوں اج دی اس محفل واسطے حکم فرمایا۔ میرے حضور قبلہ والد گرامی دے نال نسبت سرکار دی وجہ تو بہت ہی محبتہ فرمان والے عاشق مدینہ جناب الحاج محمد یعقوب نوشائی صاحب اور آپ دے نال مل کے حضور دے میلاد دی محفل سجان والے اس پورے علاقے دے غیور سنی مسلمانوں نو مبارکباد پیش کر دیں۔ اللہ تعالیٰ یہ جذبات قبول فرمائے، اور جس طرح میرے مالک نے سانو میلاد منان دی توفیق دیتی ہے، اسی طرح میلاد والے نو بھی منان دی توفیق عطا فرمائے۔ یاد رکھو دو چیزاں نے منان والیاں، ایک میلاد منایا جائے گا، دوجا ہے میلاد والے نو منایا جائے گا۔ اگر بندہ صرف میلاد مناوے نا اور میلاد والے نو نہ مناوے تو پھر مہنگے تو مہنگے کھانے پکا کے کھلاندا رہے، قبول نہیں ہون گے۔ اس سونے دیاں پتیاں بنوا کے جھنڈیاں دے طور تے لگواوے نا، قبول نہیں ہون گیاں۔ اور اگر اس نے میلاد والے نو منایا ہویا ہے تو یہ صرف جے چھولیاں تے میلاد پڑھ دے وے تے میرا نبی وہ بھی قبول فرما لیندا ہے۔ اکے میلاد منانا، اکے میلاد والے نو منانا۔ مکان تے جھنڈا لگاؤ گے نا، انہوں کیا جاندہ ہے میلاد منانا۔ اکھاں تے حیا دا جھنڈا لاؤ گے، انہوں کیا جائے گا میلاد والے نو منانا۔ تواڈی مکان تے گلیاں وچ لائٹنگ ہوے گی اور جگ مگ ہو رہی ہوے گی تو انہوں کیا جائے گا میلاد منانا۔ اور تیری گفتگو دے نال زبان وچوں جے سچ دے نور دیاں کرنا پھٹن تے انہوں کیا جائے گا تو میلاد والے نو منا لیا ہے۔ اگر تو اچھا لنگر پکوایا ہے، اچھیاں دیگاں پکوائیاں نے، بڑے اچھے پکان والے کو تو پکوایا ہے، ذائقہ بڑا اچھا ہے، خرچہ بڑا اچھا کیتا ہے، 5000 ڈبے تو بڑھائے نے، ہر چوک تے ایک بندہ کھڑا کر دے، ہر گزرن والے نو لنگر میلاد دے، انہوں کیا جائے گا میلاد منایا ہے۔ لیکن پہلی پلیٹ لے کے ناراض بھائی دے گھر چلا جا اور کہہ کے لنگر میلاد تو صلح نہ کر لئی۔ میلاد دا لنگر ایک نوالا میں تیرے منہ چ پانا ہے، دوجا تو میرے منہ چ پا دے، کیونکہ میلاد والے آکھے ہے جیڑا صلح وچ پہل کرے گا او دی جنت دی ضمانت میں محمد خود دے دیاں گا۔ تو جدوں ناراض بھائی نو راضی کر کے لنگر کھلائیں گا نا تے پھر میلاد والا راضی ہو جائے گا۔ تو آؤ اسی میلاد بھی منائیے تے میلاد والے نو بھی منا لئیے۔ تو اج دی یہ محفل حضور دا میلاد منایا جا رہا ہے اور حضور دا پیغام حضور دی امت نو سنان دا اہتمام کیتا گیا ہے۔ حاجی صاحب دے نال اور انہاں دے خاندان دے نال میرے قبلہ والد صاحب دا ایک بہت گہرا تعلق ہے۔ جناب حاجی محمد خلیل صاحب نے، انصر صاحب نے، دیگر جتنے احباب جو یورپ دے اندر رہ رہے ہیں یا اتھے رہندے نے، بڑی محبت کردے نے، اللہ سرکار دی نسبت دیاں محبتہ ہمیشہ قائم رکھے۔ کیونکہ قیامت والے دن نہ وزیران دی محبت تے چھٹ جائے گی پر محمد دے فقیران دی محبت کم آ جائے گی۔ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ اللہ فرماندا قیامت نو نا
بادشاہ دی یاری تے کم نہیں آئے گی، پر محمد کریم دے گدا دی یاری ضرور کم آ جائے گی۔ تو یہ نسبتاں کوشش کرو کہ جیڑی بھی دنیا دی نسبت بنے وہ صرف مکین گنبد خضرا دی محبت دی بنیاد تے بنے، تو پھر یہ نسبتاں بہت بہتر ہو جان گیاں۔ حضرات گرامی آپ توجہ فرمانا، میں کوئی بات آپ حضرات تک پہنچانا چاہتا ہے۔ میں اتنا لمبا سفر کر کے آیا نا، رات نو اکاڑے سا، لاہور تو بھی تقریباً 110 کلومیٹر پرے ہے ملتان کی طرف، اتنا لمبا سفر کر کے آیا۔ تو میرے سفر دا مقصد یہ نہیں کہ میں تانوں سر سناواں، لگاواں گا ضرور لگاواں گا، لیکن موقع دی مناسبت ہے۔ میری آمد دا مقصد شعر پڑھنا نہیں، میری آمد دا مقصد تہاڈی طبیعت دے مطابق خطاب کرنا نہیں، میری آمد دا مقصد یہ ہے کہ طبیعت بھاویں راضی نہ ہوئے پر میرے محمد دی شریعت راضی ہو جانی چاہیے۔ تو میں حضور دی محبت دا پیغام رکھنا چاہنا ہے۔ ذرا توجہ فرماؤ گے، اللہ کریم نے سانو اپنا محبوب عطا فرمایا، اسی اس بات دا شکریہ ادا کرنا چاہیے تو نہیں کر سکتے۔ ساری زندگی سجدے وچ سر رکھ کے دا شکر ادا کرتے رہیے کہ تو کملی والے دا امتی بنایا ہے۔ موسیٰ علیہ السلام کہندے نے مالک نبوت لے لے پر مینوں محمد کریم دا امتی بنا دے۔ دنیا انتظار کردی رہی میرے آقا دی۔ تسی دیکھ لو کہ مدینہ پاک دی آبادی اور مدینہ پاک نو اتھے آباد کرن دا سبب کملی والے دی تلاش ہے۔ حضور دی آمد تو ہجرت تو 1000 سال پہلے مدینہ آباد ہویا ہے، یسرب کیا جاندہ سی نو۔ اور کیوں آباد ہویا ہے؟ وہ تے طبہ الحمیری وہ تے اپنے لشکر نو لے کے جا رہے سی، تے لشکر بھی 400 دے قریب بڑے بڑے علماء سن چوٹی دے۔ وہ علماء جدوں گزرے نا کھجوراں دے جھنڈ والے درختاں وچوں تے اس علاقے چو جتھے ہر طرف کھجور ہی کھجور ہے، تے انہاں نے اگے جان تو انکار کر دیتا۔ طبہ کہندا ہے وجہ انہاں کیا اساں آسمانی کتاباں وچ پڑھیا تے پہلے نبیاں کولوں بھی سنیا ہے جدے واسطے رب جہان بنایا انہیں اتھے ہی آنا ہے۔ اسی تے تلاش کردے سائیں جگہ آج تے قسمت نال مل گئی ہے۔ طبہ کہندا ہے میرے نال چلو، انہاں آکھیا نال نہیں جانا، مار چڑھ قبر اتھے بنوانی منظور ہے پر تیرے نال ہون نہیں جاواں گے۔ تو جدوں سرکار دا ذکر ہویا، حضور دیاں باتاں ہویاں، تو طبہ نے کہا میں اس طرح تانوں نہیں چھوڑ سکدا۔ اس نے 400 علماء نو مکان بنوا کے دیتے، سنگل مکان سب واسطے بن گئے۔ تے ایک مکان انہیں مستریاں نو آکھیا بڑا سونا کر کے ڈبل منزل بناؤ۔ جو ڈبل منزل مکان بنوا رہا سی نا، وہ کہندا ہے میں او دے واسطے بنوا رہے ہیں جدے انتظار بھی تسی اتھے رک دے پے ہو۔ نال اس نے ایک خط بھی لکھ دیتا، اور علماء دا جو سردار سی او دے حوالے کر کے کہندا ہے اگر تیرے ہوندیاں وہ آ گئے تے میرا خط بھی دیویں تے سلام بھی دیویں۔ تے انہاں نو دسی ہے مکان میں تواڈے واسطے بنوا کے جا رہے ہیں، اور اگر تیری زندگی چ نہ آئے تو اپنی اولاد نو دے دیویں، او اپنی اولاد نو اس گھر دی حفاظت بھی کرے ہو تے خط بھی سنبھالے ہو اس وقت تک کہ ایک خط انہاں تک پہنچ جائے اور اس گھر وچ او آ کے رہن لگ پین۔ پھر وقت گزردا گیا، پھر میرے آقا دا ظہور ہویا، حضور نو پھر ہجرت دا حکم ہویا، حضور مدینہ پاک داخل ہوئے۔ بڑے بڑے لوگ حضور دی سواری دی لگام پکڑ کے کہندے نے اے میرا مکان بہت اچھا ہے ادھر آ جاؤ، میری جگہ بہت اچھی ہے ادھر آ جاؤ۔ حضور فرماندے نے خلو سبیلہا ناقتی معمورۃ من اللہ، ادھر راہ چھڑ دیو، انہوں پتہ ہے محمد دا گھر کتے وے، انہوں پتہ ہے کہ میری منزل کتھے وے، انہوں رب نے سب کچھ دسیا ہویا ہے۔ اونٹنی آ کے بہندی ہے، وہ ڈبل منزل گھر وچ نا اس بڑے عالم دی اولاد وچوں جیڑا اس زمانے وچ موجود سی انہوں ابو ایوب انصاری کیا جاندہ سی۔ وہ باہر نکلیا آ کے کہندا سونیا تشریف لے آؤ، یہ تے تہاڈا اپنا مکان ہے، یہ تے بنی ہی تہاڈے واسطے سی۔ تو میرے آقا دی انتظار ہوندی رہی، زمانے دے اندر انبیاء حضور دیاں باتاں کردے رہے، دنیا نے بڑی اڈیک کیتی۔ عرب دی منڈی وچ جدوں ماواں وکدیاں سن نا تے وکدی ماں بھی فریاد کر کے کہندی سی
وہ کدوں آئے گا جو جنت کھچ کے ماں دے قدمہ تھلے رکھے گا. جدوں عرب دے اندر بیٹی دفن ہوندی سی تو دفن ہوندی بیٹی چلا چلا کے کہندی سی وہ کدوں آئے گا جو دھی نو پالن والے نو اپنے نال جنت جان دی ضمانت بھی دے گا. جدوں عرب دے اندر غریب غلاماں تے ظلم دے پہاڑ توڑے جاندے سن تو غلام بھی رو رو کے کہندے سن وہ کدوں آئے گا جو کالے رنگ والے نو اتنا عروج دے گا. فرمائے گا جنت وچ میں سیر پیا کردا ساں یا میرے چلن دی آواز سی یا پھر بلال تیرے چلن دی اتے آواز آ رہی سی. تو جو حضور دا انتظار ہو رہا زمانے نو پر اپنا مقدر ویکھنا پیدا ہوئے چند لمحے گزرے مولوی نے کن وچ آزان دتی یا گھر دے کسے بڑے نے کن وچ آزان دتی اور آزان دینیاں جدو اشہد ان محمد رسول اللہ کیا حضور دا نام لیا تو نام لیندا گیا تو ایدی مبارک بات دی صورت وچ انہیں یہ بات کہی مبارک ہوئی تو ایک لمحہ بھی انتظار نہیں کریں گا تو پیدا ہی کملی والے دی امت وچ ہو چکا ہے. تو اللہ نے سانو اپنے محبوب دی امت وچ پیدا کیتا. اتنا بڑا اعزاز سنو قرآن اس اعزاز نو کس انداز نال بیان کر رہے ہیں. اللہ تعالیٰ فرماندا ہے کنتم خیر امت اخرجت للناس. یہ لوگاں وچ جتنیاں امتاں نے نا تسی سب نالو چنگے ہو. تھوڑی دیر واسطے پہلیاں امتاں نال ذرا اپنا موازنہ کر دیں. وہ پہلیاں جڑیاں امتاں گزریاں نے نا انہاں دے قد ساڈے نالوں چنگے ہوئے نے. جڑیاں پہلیاں امتاں گزریاں نے انہاں دی قوت بھی ساڈے نالوں زیادہ سی. جو پہلیاں امتاں گزریاں نے انہاں دیاں عمراں بھی ساڈے نالوں زیادہ سی. ساڈے وچ تے جیڑا 100 سال ٹپ جائے تو دنیا حیران ہوندی ہے انہاں وچ ہر تیسرا بندہ 1000 سال ٹپدا سی. کوئی 1500 سال کوئی 2000 سال کوئی 2500 سال اس طرح عمراں ہوندیاں سن. انہاں امتاں وچ نا ایسے لوگ بھی سن جنہاں نو رب جنت وچوں منو سلوا کھلاندا سی. انہاں امتاں وچ کچھ ایسے بھی سن جدو چلدے سن تو پاندی سی تے بدل چھتری کر کے نال نال چلدا سی. یہ سب قرآن بیان کر رہے ہیں. انہاں امتاں وچ کچھ ایسے بھی سن جدو پیاس لگدی سی تے رب نبی دے ہاتھ دی برکت دی وجہ تو انہاں واسطے نا ایک پتھر چو 12 چشمے کڈدا سی. اے مالک جنت دے میوے دنیا وچ او کھان عمرہ انہاں دیاں زیادہ قد انہاں دے زیادہ طاقت انہاں دی زیادہ تعداد انہاں دی زیادہ تے چنگے اسی. انہاں تے اتنا کرم تے چنگے اسی. فرمایا تانوں چنگا تاں پیا دیں تواڈے سائیں دا نام محمد ہے. او امتاں جنہاں دی امت سن او نبی کہندے سن سانو محمد کریم دا امتی بنا دے. تینوں میں نبیاں دے نبی دا امتی بنایا. دیکھو نا اللہ تعالیٰ جس نو عزت دیندہ ہے نسبت حضور دی وجہ تو دیندہ ہے. تسی اپنے اس کشمیر تو جو اگے جاؤ نا بارڈر دی طرف تو یہ بہت سونا ہو جاندہ جے. اور جس کشمیر تے انڈیا قابض ہے وہ تے پھر جنت نظیر ہو گیا. کدرے جاؤ تے سندل دیاں خوشبوئیں آ رہی ہیں. قدرت نے کیا کیا نظارے رکھے نے. اور جنہاں نے یورپ دے ممالک دیکھے نے سوئٹزرلینڈ کوئی تھوڑا سونا نہیں. جرمنی ہالینڈ مختلف ممالک اتھے انہاں نے اس قسم دے باغات لگائے نے اس قسم دے باغیچے لگائے نے. ایسا ایسا رب نے انہاں وادیاں نو حسن دیتا ہے عقلاں حیران ہو جاندیاں نے. پر میرے رب نے نا پورے قرآن وچ نہ کشمیر جنت نظیر دی بات کی تھی نہ سوئٹزرلینڈ دی بات کی تھی. ایک ایسا علاقہ ہے جدے پہاڑ سبزے والے نہیں کالے پتھر نے تے گلیاں وچ سجے کھبے کوئی باغیچے نہیں لگے. پر اللہ فرماندہ ہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. مالک
انہاں گلیاں دی قسم کیوں پیا چکدا ہے؟ تو سوئٹزرلینڈ کشمیر سونیاں سونیاں وادیاں انہاں دی بات کردا۔ فرمایا انہاں نال مینوں کی لینا دینا ہے؟ انہاں گلیاں چو یار خرام ناز نال چل کے گزر جاتا ہے، جتھے یار دی تلی لگے مینوں تے اوہی گلی زیادہ پسند آتی ہے۔ تو میرا رب جنوں بھی عزت دیندہ ہے نا حضور دی نسبت دی وجہ تو دیندہ ہے۔ دنیا وچ میاں بیوی دا رشتہ قائم ہوندہ ہے، ہر انسان دی کوشش ہوندی ہے کہ میرے گھر اچھے خاندان دی لڑکی آئے، اچھی خوبصورت عورت آئے، لیکن جنہ خواتین دے نال میرے نبی نے نکاح فرمایا نا، اللہ فرماندہ ہے یا نساء النبی لستن کا احد من النساء، اے میرے نبی دیو بیویوں، کوئی بادشاہ دے کارے نہ وہ بھی تہاڈی جُتی نال نہیں ملدی، کوئی نواب دے کارے، کوئی چودھری دے کارے، کوئی امیر دے کارے، دنیا دیاں ساریاں عورتاں دا حسن کسی ایک عورت وچ بھی آ جاوے نا تہاڈے نالین نال بھی مقابلہ نہیں ہو سکدا۔ کیوں؟ تہاڈے خاوند دا نام جے محمد کریم ہو گیا ہے۔ تو میرا رب عزت انہوں دیندہ ہے اگر بندہ وقت دا حکمران ہوئے اور حضور دی عزت تے پیرا دین والے ممتاز قادری دے پھانسی دے آرڈر تے سین کرے، پھر او حکمران بادشاہ جدوں مرد ہے تے 6 بندے جنازہ پڑھ دینے، خیراتی ادارہ کفن پاندہ ہے، کوئی عام مولوی بھی جنازہ پڑھان واسطے تیار نہیں ہوندہ، بادشاہ عزت ختم ہو گئی۔ کیوں؟ نبی نال غداری کر گیا۔ اور جنہوں کچھ عرصہ پہلے دنیا جاندی بھی نہیں سی، جو صرف جامعہ نظامیہ بہ کے حدیث پڑھاندہ سی، لیکن میرے مصطفیٰ دی عزت تے پیرا ویل چیر تے بہ کے دے کے دسیا یہ جذبہ اندر ہوئے تے پھر ٹنگاں دی لوڑ نہیں یہ پہنتی ہے، یہ مصطفیٰ دی غلامی ہوئے تو پھر تینوں چلن پھلن دی لوڑ نہیں پہنتی ہے۔ جدوں انہیں حضور نال وفا کی تھی ادا جنازہ اٹھیا تے 1.5 کروڑ بندہ کتھوں آ گیا۔ اللہ تعالیٰ نے سانو سب نالو بہتر کیا، کنتم خیر امت اخرجت للناس، ساریاں لوگاں وچوں تسی چنگے ہو کیونکہ نسبت تو آڈی سب تو اچھی ہے۔ علماء تشریف فرمانے، آپ صاحب فہم و فراست لوگ ہو، عقل و دانش رکھن والے ہو، جتنا عہدہ بڑا ہوئے نا اتنی ذمہ داری بھی بڑی ہوتی ہے۔ مقام جتنا بڑا ہوئے نا پھر اس دی ڈیوٹی بھی اتنی سخت ہوتی ہے۔ سب نالو بہتر مالک تو سانو کہہ دیتا ہے تے کوئی ساڑی ڈیوٹی بھی ہے، اپنے محبوب دا امتی بنایا ہے، کلمہ مصطفیٰ کریم دا پڑھن والا بنایا ہے، دین اسلام عطا فرمایا ہے، کتاب قرآن عطا فرمائی ہے۔ اسی تے اتنی قسمت والے ہیں نا، جیڑا دین سانو ملے اللہ تعالیٰ نے فرمایا الیوم اکملت لکم دینکم، میں دین ہی مکمل کر دیتا ہے۔ محبوب اعلان کر دے میرے بعد کوئی نبی نہیں، محبوبہ جاندیاں جاندیاں نا نبوت دے دروازے نو جندرہ مار دے، کیونکہ ہون کسے نئے دین دی ضرورت ہی نہیں تے نہ کسے نئے نبی دی ضرورت ہے۔ کیوں؟ کوئی تیرے تو ود سونا ہوئے تے انہوں بھیجانا، کوئی تیرے تو ود پیارا ہوئے تے انہوں بھیجانا۔ محبوبہ دین مکمل ہو گیا ہے۔ کیوں؟ جس دین وچ صدیق دی صداقت دا سبق ہوئے پھر کسے اور سچے دی لوڑ نہیں رہتی، جس دین وچ عمر دی عدالت دا سبق ہوئے پھر کسی اور عادل دی لوڑ نہیں رہتی، جیڑا دین عثمان دے شرم و حیا دی تعلیم دے وے پھر اتھے اور نئے دین دی ضرورت نہیں رہتی، جس دین وچ علی دے علم دیاں باتاں ہون اور جس دین وچ حسن دی صلح دے چرچے ہون اور جس دین دے اندر حسین دی جرت و بہادری دے تذکرے ہون اور جیڑا دین عبد القادر جیلانی دے زہد و ورا دا سبق دیندہ ہوئے اس تو بعد کسے اور دین دی ضرورت رہندی دین مکمل کر دیتا گیا۔
اے کریم مالک اتنے بڑے اعزاز تو سانو عطا فرمائے تو کوئی ڈیوٹی بھی ہے ساڈی یا صرف اسی یہی لیبل لگا کے پھر دے رہی ہے کہ اسی حضور دے امتی ہیں؟ فرمایا نہیں، تہاڈی ڈیوٹی ہے۔ یا اللہ کیری ڈیوٹی؟ فرمایا تامرون بالمعروف۔ تسی ہن جدوں بولنا گل چنگی کرنی ہے، امر بالمعروف نیکی دا حکم دینا ہے۔ جتھے بھی بیٹھو نا تساں نیکی دا حکم دینا ہے۔ ساڈا مزاج یہ نا اسی مسجد وچ بیٹھے جس طرح عاشق نظر آندے ہیں نا، بیٹھک وچ بیٹھے ایسے نظر نہیں آندے۔ جس طرح مسجد وچ یا جلوس میلاد وچ اسی حضور دے غلام نظر آنے ہیں، ہاتھ جوڑ کے پوچھدے ہیں کیا ولیمے دے حال وچ بھی اتھے ولیمے دے موقع تے شادی حال وچ اسی طرح حضور دے غلام نظر آنے ہیں؟ تو پھر یہ تبدیلی کیوں، یہ تضاد کیوں؟ مسجد بھی حضور دا غلام سی تو مسجد تو باہر تیری غلامی والی ڈیوٹی ختم ہو گئی؟ تو جلوس بھی صرف حضور دا غلام سی تے جدوں محلے وچ رہنا ہے تو اتھے کیا تیری ڈیوٹی ختم ہو گئی؟ کیا جدوں مسلے تے بیٹھا سی ادوں تیری ڈیوٹی ہے، جدوں دکان تے بیٹھا ہے اتھے دو نمبری کر کے سودے ویچدا رہ، کیا اتھے تیری ڈیوٹی ختم ہو گئی؟ اللہ فرماندا تو محبوب دا امتی ہے، تیرا دن بھی دسے کہ مصطفیٰ دا غلام دن پیا گزاردا ہے، تیری رات بھی دسے کہ مدینے والے دا نوکر رات پیا گزاردا ہے۔ اے کریم مالک اساں دن نو جدوں چلنا ہے تو کس طرح چلیے؟ دیکھو نا توجہ فرمانا، اسی کیونکہ اپنی طبیعت دے خطابات سنن دے عادی ہو گئے ہیں تو محفل تو بعد ساڈے اندر تبدیلی نہیں آندی، کیونکہ اساں اصلاحی بیان سنیا نہیں، اساں پیغام قرآن سنیا نہیں۔ جتنا لوگ میاں محمد بخش نو شوق نال سن دے نے نا، اتنا کدی حضرت محمد دی حدیث شوق نال سن لیندے تو نظام بدل جاندے۔ میاں صاحب دا کلام سبحان اللہ بڑیاں لذتاں نے۔ میں نے بندہ کہن لگا مولوی جی جدوں شاعر حضور دے چہرے دا ذکر کردے نے نا تو پھر جدوں میں سننا تے میں بڑا لطف آندا ہے۔ میں کہا بہت اچھی بات، میاں محمد بخش ہون، علامہ اقبال ہووے، حفیظ ہووے، پیر نصیر الدین نصیر شاہ صاحب ہون، پیر مہر علی شاہ ہون، اعلیٰ حضرت ہون، جتنے مرضی بھی لکھن والے نے یہ سارے لکھ لین حضور دے چہرے دی بات، پر جدوں رب فرماندا ہے نا ودھا، صرف ودھا دا مقابلہ نہیں ہو سکتا یار۔ جدوں رب کہندا ہے محبوبہ تیرے چمک دے چہرے دی قسم تیرا رب پیا فرماندا ہے۔ لیکن اسی نا قرآن نو کتنا وقت دینے یا محفلوں دے اندر، اور پتہ ہے کہ قرآن ساڈے واسطے کتنا ضروری ہے۔ مثال دے طور تے میں جب تک سمجھاواں گا نہیں نا آگے نہیں چلاں گا۔ بندہ پن پیک موبائل لے کے آندا ہے، جدوں آ کے یا باہروں منگواندا ہے جس طرح بھی ہے، جدوں ڈبہ کھولدا ہے نا تو ڈبے وچوں موبائل نکلدا ہے، چارجر، ہینڈ فری، اگر اتھوں لیا جائے تو وارنٹی کارڈ، اور ادھے نال نا ایک چھوٹی جی بک پئی ہوندی ہے جنہوں مینول بک کیا جاتا ہے۔ یہ مینول بک ایسی ضروری ہے، 0 میٹر گڈی لو تو ڈیش بورڈ وچ مینول بک ہوے گی، اچھی کمپنی دی وانچ گھڑی لو تو ادھے نال ڈبے وچ مینول بک چھوٹا جہا یا مینول کارڈ ہوے گا، گرینڈر لو، جوسر مشین لو، استری لو، دنیا دی کوئی مشین لے لو ادھے نال مینول بک یا مینول کارڈ ضرور ہوے گا۔ اے سی دے نال، ساؤنڈ سسٹم دے نال، کوئی بھی مشین بنی ہے نا، کیمرہ لیا تساں نے اس دے نال مینول بک یا مینول کارڈ ہوے گا۔ کمپنی جدوں کوئی چیز بناندی ہے تو انہوں پتہ ہوندہ ہے کہ لوگاں نے جدوں یوز کرنی ہے انہوں نہیں پتا کہ بٹن دا کی استعمال ہے، یہ اندر کتنے فنکشن نے، تو وہ پھر کمپنی ایک ایک چیز دا لکھ دیندی ہے، اس بٹن نال فلاں کم ہوے گا۔ گڈی لئیے 0 میٹر تو وہ لکھے گی کمپنی کہ کتنے ہزار کلومیٹر تو بعد تو نے دا موبائل چینج کرنا ہے، اور اگر گرمی ہے تو اے سی کس طرح لگانا ہے، سردی ہے تو ہیٹر کس طرح لگانا ہے، قد چھوٹا بڑا ہے تو سیٹ کس طرح اگے پیچھے تو ایڈجسٹمنٹ کرنی ہے۔
اسی طرح تساں نے فون لیا ہے تو مینول بک دے اندر لکھیا ہوئے گا سم کس طرح پانی ہے، کتنے گھنٹے پہلی دفعہ چارج کرنا ہے، پھر تساں نے اس میں اگر کیلکولیٹر یوز کرنا ہے تو کس طرح کرنا ہے، سکائپ تے جانا ہے تو کس طرح کرنا ہے، واٹس اپ تے تساں نے ویڈیو کال کرنی ہے تو کس طرح کرنی ہے، جو فنکشن ہے وہ دسے گا کہ اس طرح یوز کرنا ہے، کیونکہ جدوں کوئی انجینئر کوئی چیز بناتا ہے انہوں پتہ ہوتا ہے کہ میں اس دے نال ایک کچھ سب کچھ لکھ دیاں یوز کرن والے نو پریشانی نہ ہوئے۔ ایک گڈی بنائی جاندی ہے نا لوڈر، تو او دے پیچھے لکھیا ہوتا ہے کہ اتنے من یا اتنے ٹن تو زیادہ وزن اس تے نہیں رکھنا، کیوں؟ اس تو زیادہ وزن یہ برداشت نہیں کر سکے گی، پھر یہ جلدی خراب ہو جائے گی۔ جدوں کوئی چیز بنائی جاندی ہے تو کمپنی مینول بک دیندی ہے، انسان تو مشین بنا کے مینول بک دے میں، تیرا وجود رب دی بنائی مشین ہے، تیری مینول بک رب نے قرآن عطا فرمایا ہے۔ کدی اپنی مینول بک کو پوچھیا میں جاگنا کس طرح، کدی پوچھیا میں چلنا کس طرح ہے، کدی پوچھیا میں کھانا کس طرح ہے، کدی پوچھیا اگر باپ ہاں تو میں کس طرح باپ بن کے رہنا ہے، کدی پوچھیا میں خامد ہاں تو کس طرح خامد بن کے رہنا ہے، کدی پوچھیا میں حکمران ہاں تو کس طرح حکمران بن کے رہنا ہے۔ اے قرآن، میرے اندر زور ہے بہت زیادہ جوانی دا، میں چلاں، پیسہ بھی ہے، میں 4 لاکھ دا نواں فون بھی آندا ہے، میرے ہاتھ بھی سونے دی انگوٹھی بھی ہے، میں دولت دی نمائش بھی کر رہے ہیں، میں کندھے مار کے چل لواں، آکڑ آکڑ کے چل رہا، فرمایا نا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا۔ اگر رحمان دا بندہ بننا ہے پھر کسی بدماش دی چال نہیں چلنی پوے گی، مہر علی دی چال چلنی پوے گی، داتا علی دی چال چلنی پوے گی، جھک جھک کے چلنا پوے گا۔ اور اگر قرآن اے 10 جوانی دا زور ہے تو میں 11 نال بیٹھ کے ساری رات سینمے وچ گندیاں فلماں دیکھ لواں، میں گپا مار لواں۔ فرمایا نانا والذین یبیتون لربہم سجدا وقیاما، تیریاں راتاں مصلی تے بسر ہونیاں چاہیدیاں نے، اے جوانی دا زور عبادت بھی بسر ہونا چاہیدا ہے۔ اے قرآن زندگی دے ایک معاملے دس، میں چلنا کس طرح، میں کھاواں کس طرح، میں پیاں کس طرح۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، انج کھا جی میں محبوب نے کھا کے دکھایا ہے، انج پی بھی یہ یار نے پی کے دکھایا ہے، زندگی انج بسر کر جی میں کملی والے نے بسر کیتی ہے۔ قرآن فائدہ کی ہوئے گا؟ فرمایا بنان والا آپ تیرے نال محبت کرن لگ جائے گا، تیرا خالق تیرے نال پیار کرے گا۔ تو اپنی اس نا ڈیوٹی نو سمجھو، میاں بیوی اگر گھر وچ رہنے نے تے انہاں دا ایک فریضہ ہے کہ خامد بیوی نو اچھی بات کہے، برائی کو روکے اور نیکی دا حکم دے، اور بیوی اپنے خامد نو نیکی دی طرف لے آنے دی کوشش کرے۔ ایک بزرگ نے ابتدائی زندگی کوئی نیکی والی نہیں سی، بڑی دولت سی، بڑا مال رب نے دیتا سی، کئی مربع زمینہ دے مالک سن۔ کہندے نے کہ میں نے شادی کی تھی، اولاد نہ ہوئی، ماں باپ نے مجبور کیتا، دوسری کر لئی، پھر تیسری کر لئی، اولاد نہ ہوئی، آخر ماں باپ دے کہن تے نہ میں چوتھی شادی بھی کر لئی۔ کہندے نے چوتھی شادی جدوں میں کیتی، میری چوتھی بیوی جدوں میرے گھر آئی نا، جس رات وہ میری بیوی بن کے میرے گھر آئی، اس رات دے اختتام تے نا میں دیکھیا انہیں میرے کمرے وچ نا تہجد دا مصلی بھی بچھایا سی۔ یہ پہلا دن سی جدوں میرے گھر مصلی بچھیا، ورنہ اسی نماز نہیں سا پڑھتے۔ دولت دا نشہ، دولت دی آکڑ، ہر وقت جناب اپنے نخرے وچ رہنا۔ میں انہوں دیکھیا وہ 5 وقت دی بڑی نمازی سی، قرآن دی تلاوت کر دی سی، نئی نویلی سی نا، پہلا دن سی، 2-4 دن گزرے تو کہندے نے کہ انہاں میرے ایک رات نو پیر پہ دباندی سی، تے پیر دباندیاں دباندیاں ڈردیاں ڈردیاں انہیں کیا اجازت ہوئے تے گل آکھاں؟ میں کیا کہندی ہے تسی اجازت دیو تے تانوں میں صبح فجر واسطے نہ بیدار کروں۔ میں کیا تو پڑھ دی ہے نا یہی کافی ہے۔ چپ کر گئی، تھوڑی دیر پیر دبا کے کہندی ہے ویسے میں اٹھاواں گی تانوں کدی ایک باری مصلی تے آ کے ویکھنا تے سی سکون کتنا ملتا ہے۔
کہندے نے میں تھوڑی جی سخت بات کیتی، میں آخیا چپ کر جا، میں کہا تیرے نال شادی میں اولاد واسطے کیتی ہے، میری کول پہلے 3 بیویاں نے، اولاد نہیں سی تاں کیتی ہے، جے زیادہ تنگ کریں گی تو 3 لفظ نے بول کے تینوں گھر بھیجاں گا۔ پیر دباندیاں دباندیاں تھوڑی دیر بعد کہندی ہے اولاد واسطے شادی کیتی جے؟ میں آکھیا ہاں۔ کہندی ہے پھر جنہیں دینی ہے ایک باری فجر وقت انہوں سجدہ تے کرو، او دے کولو منگ کے تے ویکھو جنہیں دینی ہے۔ کہندے نے میری طبیعت ذرا بگڑ گئی، میں برے لفظ بھی کہے، گالم گلوچ تک بھی آ گیا، مگر وہ بڑے تحمل نال سن دی رہی۔ جدوں پیر دبا کے اٹھن لگی تو کہندی ہے اجازت دیو گل آکھاں، میں کیا کہن لگی نا صرف ایک واری میرے کہن تے نماز پڑھ لو۔ کہندے نے نئی بیوی سی تو میں ادھی یہ بات سنی تو میں کیا پھر وعدہ کر دوبارہ تو میں نہیں آکھیں گی۔ انہیں آکھیا ٹھیک ہے میں وعدہ کر دیا، میں کیا ٹھیک ہے فجر ویلے اٹھا دے، تیرے واسطے نہ تو آکھیا نا ایک واری پڑھ لے، میں ایک واری پڑھا گا۔ کہندے نے پھر فجر وقت اس نے مینوں اٹھایا، اس نے نہ اپنے ہتھاں نال مینوں وضو کرایا، مصلی بچھا کے دیتا۔ میں جدوں نماز پڑھن لگ پیا تو میں دیکھیا کہ میرے بالکل مصلی نال او بھی نا ننگی زمین تے سجدے پہ گئی تے او دی سسکیاں دی آواز آ رہی سی تے رو کے کہندی ہے مالک میں آخری حد تے جا کے نا انہوں اج تیرے سامنے کھڑا کیتا ہے، اور میں نو دوبارہ اجازت نہیں کہ میں نو نماز دی آکھاں۔ سونے ربا جدوں سجدے جاوے نا انہوں وہ لذت دے کہ دنیا دیاں ساریاں لذتاں بھول جاوے، انہوں سجدے وچ او چاشنی دے اے دنیا دیاں ساریاں چاشنیاں بھول جاوے، اور رو رو کے دعا پہ کر دی سی۔ کہندے نے میں جدوں پہلی رکعت رکوع تو بعد سجدے وچ گیا نا، میں سر رکھدا گیا تو میری دنیا بدل گئی، کیا لذت آئی۔ میں نو نہیں یاد میں کتنی واری سبحان رب یلال آکھیا۔ خیر میں نماز پڑھی، میں بیوی نال اس بارے کوئی بات نہ کی تھی، انہیں ناشتہ دیتا، میں کیونکہ روٹین وائز فجر دی نماز تو تھوڑی دیر بعد بیدار ہو کے ناشتہ کر کے چلا جاندہ سا زمینہ تے، میں چلا گیا، پر میری زندگی دا جو پہلا دن سی زمینہ تے نا، میں بے چین رہا، انتظار پیا کردہ سا ظہر دی آزان دی آواز کدوں آندی ہے، تو میں نو نا سجدے دی لذت آ گئی سی۔ یہ پہلا جام میں پیتا سی پر میں نو دے نشے دی عادت پہ گئی سی، میں کیا کدوں آزان ہوئے، پھر آزان دی آواز ہوئی، میں وضو کیتا، میں بڑی تسلی نال نماز پڑھی، میری زندگی دا پہلا دن سی، میں عصر بھی پڑھی، میں مغرب بھی پڑھی، میں عشاء بھی پڑھی، عشاء پڑھ کے پھر میں گھر والا آیا، میری بیوی نو نہیں پتا کی تبدیلی آ گئی، میری بیوی نو نہیں پتا صبغت اللہ دا رنگ چڑھ گئی ہے، میری بیوی نو نہیں پتا سجدے دے نشے انہوں ہو گئے نے، انہوں لذت آ گئیاں نے سجدے دیاں۔ عشاء پڑھ کے میں گھر آیا، انہیں کھانا رکھیا، کھانا جدوں میں کھادا تے کھانے دیو برتن اٹھا کے جان لگی تے کہندی ہے میں وعدہ تے کیتا سی پر میں اپنی عادت تو مجبور ہاں، اجازت دیو تے صبح پھر اٹھاواں، اجازت دیو تے صبح پھر بیدار کراں۔ کہندے نے میری اکھاں نم ہو گئیاں، میں بازو پکڑ کے کول بٹھایا، میں کہا صبح تو نہیں اٹھانا، میں آپ تینوں تہجد واسطے اٹھاواں گا، کوئی ایک وقت بھی نہیں جان دینا جس وقت اسی سجدے دے مزے لے سکتے ہاں۔ تو میرے بھائی خامد بیوی نو امر بالمعروف کرے اور بیوی اپنے خامد نو درود دی طرف لے کے آوے، اور گھنٹہ گھنٹہ مل بیٹھ کے تسی ڈرامہ دیکھ سکتے ہو، 10 منٹ مل کے درود نہیں پڑھ سکتے؟ اپنی اولاد نو بٹھا کے امر بالمعروف کرو، اولاد دی تربیت کرو، اولاد نو اس وجہ تو پروان نہ چڑھاؤ وڈی ہو گئی تے یورپ بھیجاں گے کما کے سانو دیوے گی، اتھے زمینہ خریداں گے، کوٹھیاں بناواں گے، اولاد نو جوان اس وجہ تو کرو، انہوں ایک سوچ دے دیو میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلمان، میں اسی لیے نمازی۔ اولاد نو مقصد دیو کہ حضور دا غلام بننا۔ اج بچہ باپ نو کہندا ہے میں نو کہانی سناؤ،
ਤੇ ਬਾਪ ਵੀ ਉਹਨੂੰ ਨਾ ਸਾਇੰਸ ਦੇ ਕਰੀਬ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਉਹ ਫਿਰ ਦੱਸਦਾ ਕਿ ਅੰਗਰੇਜ਼ ਚੰਦ ਤੇ ਕਿਵੇਂ ਗਿਆ। ਉਹ ਫਿਰ ਸਾਇੰਸਦਾਨਾਂ ਦੀਆਂ ਸਟੋਰੀਆਂ ਸੁਣਾਉਂਦਾ ਹੈ। ਇਹ ਮੈਂ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਹਿ ਰਿਹਾ ਜੀ, ਜਦੋਂ ਛੋਟਾ ਬੱਚਾ ਗੋਦ ਵਿੱਚ ਆ ਕੇ ਬਹਿ ਕੇ ਆਖੇ ਨਾ ਅੱਬਾ ਕਹਾਣੀ ਸੁਣਾ, ਉਹਨੂੰ ਇਹ ਨਾ ਦੱਸੀ ਅੰਗਰੇਜ਼ ਚੰਦ ਤੇ ਕਿਵੇਂ ਗਿਆ, ਉਹਨੂੰ ਦੱਸ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਚੰਦ ਦੇ ਟੁਕੜੇ ਕਿਵੇਂ ਕੀਤੇ ਹੋਏ। ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਇਹ ਨਾ ਦੱਸ کہ ٹارزن نے شیر نو کیویں گرایا سی، انہاں نو دس جیڑا حضور دا غلام ہوئے جنگل جائے تے پھر شیر بھی سلامیاں پیش کیتی کردے نے۔ اپنی اولاد نو ہر کلیز دی تلوار دیاں کہانیاں نہ سنا، علی دے ذوالفقار دے قصے سنا۔ اپنی اولاد نو، اپنی بیٹی نو اساں نے ظلم کیتا ہے اپنی اولاد نال، خصوصاً بیٹیاں نال۔ انہاں نو باربی دے کارٹون دکھائے، پھر اولاد کہندی ہے میں باربی والا فراق پانا ہے۔ انہاں نو سنڈریلا دے کارٹون دکھائے، وہ کہندی ہے جیسی سینڈل سنڈریلا پہندی ہے میں نے ایسی سینڈل پہننی ہے۔ باربی دے فراق وچ کیونکہ دوپٹہ نہیں، باربی دے فراق سلیپ لیس نے، بازو ننگے، دوپٹہ سر تے کوئی نہیں، انہیں باربی بننا سی۔ تو کیوں کہانیاں سنائیاں باربی دیاں؟ ایک واری کدی فاطمہ زہرا دی گل دستا، پھر او دے چہرے تے نقاب بھی آ جانا سی، او دے سر تے دوپٹہ بھی آ جانا سی۔ پھر تیری بیٹی شادی دے موقع تے اے نہیں سی کہندی کہ میں 50,000 دا لہنگا پہنا ہے، انہیں کہنا سی میں فاطمہ دی نوکرانی بن کے دلہن بن کے جانا ہے، کیونکہ میں نے تربیت کردار فاطمہ کو لئی ہوئی ہے۔ تو اولاد دی تربیت کرو، حضور دے حسن دیاں باتاں دسو، اپنی اولاد نو سرکار دیاں باتاں دسو، درود پڑھاؤ، اولاد نو دسو۔ اے ہر اوکھے ویلے کام آندا ہے۔ ساڈے پاکستانی میڈیا تے ایک پروگرام لگدا سی عالم آن لائن، عالم آن لائن۔ کچھ عرصہ عامر لیاقت بھی یہ پروگرام کردا رہا ہے۔ عالم آن لائن دے اندر گجراں والے دا ایک ضعیف العمر بندہ محمد بشیر اس دا نام سی، جو اپنے دور وچ گجراں والے چاول چنے دی ریڑھی لگاندا سی۔ اس نو بلایا گیا اور اس نو کیا گیا کہ محمد بشیر تو خود دس کے تینو درود دی وجہ تو کی ملے ہے۔ محمد بشیر کہندا ہے کہ میں جدوں چھوٹا سا نا تے میرے ماں باپ کول دولت تے نہیں سی، پر سرکار دے پیار والا خزانہ ہے سی۔ عاشق کہندا ہے کہ دولت عشق نبی دل میں بسائے رکھنا، یہ خزانہ ہے لٹیروں سے بچائے رکھنا۔ سرکار دے پیار نال اپنا دل منور کر لے۔ آلہ حضرت فرماندے نے حضور نال پیار اس طرح پا لے، تیری رگ رگ تیرے وجود دے خون دا قطرہ قطرہ، تیرے جسم دا بال بال اعلان کر کے آکھے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ تو محمد بشیر کہنے لگا کہ میرے ماں باپ نہ مینوں بچپن وچ کہندے سن بیٹا تیرا نہ رابطہ حضور نال ہونا چاہیے۔ تو میں پوچھیا رابطہ کس طرح ہو سکتا ہے؟ تو ماں باپ نے آکھیا درود نال۔ مصر دا ایک آدمی ہے، انہیں اپنا ایک واقعہ لکھے، وہ کہندا ہے کہ میں ایک دن نہ نماز پڑھ کے اپنے علاقے دی مسجد تو باہر نکلیا، تے میرے علاقے وچ نہ دو مجذوب بندے ہوندے سن، کدی کدھر پھردے رہندے سن کدی کدھر۔ میں پہلی واری انہاں نوں نہ مسجد دے باہر دروازے کول بیٹھا ویکھیا، وہ آندے سن مسجد وچ نماز پڑھدے سن، دیوانے کے سن تے فوراً باہر نکل جاندے سن۔ کہندے نے کہ میں جدوں باہر نکلیا تو میں ویکھیا انہاں وچوں ایک مجذوب دے ہاتھ وچ نہ موبائل سی، ٹوٹیا بجیا، وہ چلدا نہیں سی، کدھر انہوں ملیا ہوئے گا خراب کسی نے سٹیا ہوئے گا۔ تے دوجا وہ فقیر دے کولوں پوچھئے پیا با اے کی ہے؟ تے انہیں آکھیا با انہوں موبائل کہندے نہیں۔
ਇੱਥੇ ਨੰਬਰ ਮਿਲਾਈਏ ਨਾ ਤੇ ਜਿਹਦਾ ਨੰਬਰ ਤੇਰੇ ਕੋਲ ਹੋਵੇ ਤੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਉਹ ਭਾਵੇਂ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਹੋਵੇ, ਅਗਰ ਤੇਰੇ ਕੋਲ ਉਹਦਾ ਨੰਬਰ ਹੈ ਤਾਂ ਤੂੰ ਗੱਲ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਉਹ ਜਿਹਨੇ ਪੁੱਛਿਆ ਸੀ ਨਾ ਇਹ ਕੀ ਹੈ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਦਾ ਬਾ ਅੱਛਾ ਗੱਲ ਜਿਹਦਾ ਨੰਬਰ ਮਿਲਾਈਏ ਗੱਲ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਹਾਂ। ਤੇ ਉਹਦੀ ਅੱਖਾਂ ਨਮ ਹੋ ਗਈਆਂ ਤੇ ਰੋ ਕੇ ਪੁੱਛਦਾ ਤੇਰੇ ਕੋਲ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨੰਬਰ ਹੈ? ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਜਿਸਮ ਤੇ ਰੌਂਗਟੇ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਅਸੀਂ ਤੇ ਅਮੀਰਾਂ ਦੇ ਨੰਬਰ ਪੇ ਮੰਗਦੇ ਹਾਂ, ਇਹ ਫਕੀਰ ਕਿਸ ਦਾ ਨੰਬਰ ਪਿਆ ਟੋੜਦਾ? मेरे दादाजी परदेसन टेलीफोन मदीने वाला जिस खाने विच आवे उस खाने तू कन नहीं लाया, तैनू खबर किवें मिल जावे। उन्हें पूछिया तेरे कोल नबी पाक दा नंबर है? मैं हुजूर नाल गल करना चाहता है। ਤੇ ਜਿਹਦੇ ਕੋਲ ਫੋਨ ਸੀ ਨਾ ਉਹਨੇ ਫੋਨ ਪਕੜ ਕੇ ਪਰੇ ਸੁੱਟਿਆ ਤੇ ਕਹਿੰਦਾ ਉਹ ਚੱਲਿਆ। ਹਰ ਇੱਕ ਨਾਲ ਨਾ ਗੱਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਫੋਨ ਦਾ ਨੰਬਰ ਹੋਣਾ ਜ਼ਰੂਰੀ ਏ। हुजूर वास्ते गल नंबरां नाल नहीं होंदी। उन्हें पूछिया फिर किवें? कहंदा हुजूर दा नंबर दरूद है, दरूद पढ़िया कर तेरी गल्लां होण लग पैणगीआं। क्योंकि कर जिक्र रसूले अरबी दा ਇਹਦੇ ਵਿੱਚ ਭਲਾਈ ਤੇਰੀ ਏ। ਇੱਕ ਵਾਰ ਤੂੰ ਬਣ ਜਾ ਸੋਹਣੇ ਦਾ ਫਿਰ ਸਾਰੀ ਖੁਦਾਈ ਤੇਰੀ ਏ। तो ਮੁਹੰਮਦ ਬਸ਼ੀਰ ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਨਾ ਦਰੂਦ ਦੀ ਆਦਤ ਵਾਲਦੈਨ ਨੇ ਪਾਈ ਸੀ। ਫਿਰ ਵਕਤ ਗੁਜ਼ਰਿਆ, ਮੈਂ ਜਵਾਨੀ ਦੀ ਤਰਫ ਜਾਣ ਲੱਗ ਪਿਆ। ਫਿਰ ਨਾ ਵਾਲਦ ਦਾ ਸਾਇਆ ਸਰ ਤੋਂ ਉੱਠ ਗਿਆ। ਕੁਛ ਅਰਸਾ ਬਾਅਦ ਵਾਲਦਾ ਵੀ ਚਲੀ ਗਈ, लेकिन जान तो पहले वालदा ना मेरी शादी कर गई। बड़ी परेशानियां। तो मैनू पता सी कि दरूद तो मैं रोज़ 1000 दफ़ा दरूद पढ़न लग पिया। ज़हन विच आया कि मैं चावल चने की रेहड़ी लगा लवां। मैं लगा लई, निज़ाम चलन लग पिया। अल्लाह ने ना मैनू 3 बेटियां दित्तियां। कहंदे ने मैं अल्लाह का शुक्र अदा किया। मीलाद मनाने वाले याद रखो, हर साल अगर तुसी 10 करोड़ भी मीलाद ते लांदे हो ना, लेकिन घर बेटी जम्मे जे तेरे मत्थे ते परेशानी की वजह तो वट पिया कि बेटी क्यों जम्मी है, तो मतलब है तू अज तक मीलाद मनाए ही नहीं। भावें तेरी 7वीं बेटी भी पैदा हुई है ना, पर उस बेटी दे जम्मण ते भी तू मिठाई इंज वंड जिवें पुत्र जम्मण ते वंडना है। हुण पता चलेगा तू मीलाद दा सबक लिया है। क्योंकि हुजूर फरमाते ने, आका फरमाते ने, जिन्हों रब शादी तो बाद औलाद विच पहली बेटी देवे उन्हां नूं मुबारक मैं मुहम्मद खुद दे के जा रहा हाँ। तो कितने मुबारक दे मुस्तहिक ने जिन्हां नूं औलाद विच पहली बेटी मिल जाती है। तो खैर वो कहते हैं 3 बेटियां हो गई और बच्चे देखदियां देखदियां जवान हो जाते हैं। बंदा सोचता है कल तो मेरे हाथों ते खेलते सन ते अज मेरे नालों कद भी औलाद का उच्चा हो गया। बड़ी जल्दी औलाद जवान हो जाती है। और बेटियां क्योंकि इन्हां पराए घर जाना होंदा है तो बहुत ही जल्दी जवान होंदियां ने। कहते हैं एक दिन मेरी बीवी कहन लगी कि बेटियां जवान हो गई ने तो किसी ना रिश्ते की तलाश कर, किसी नूं दस। गरीबां दे घर वैसे तो कोई रिश्ता लैन नहीं ना आउंदा। गरीब दी बेटी सुगर सियाणी होंदी है मगर कौन जे लैंदा, क्यों? जहेज नहीं मिलेगा। और अमीरां दियां झलियां भी लोग कबूल कर लेंदे ने, क्यों? पैसा मिलेगा। कोई नैशनैलिटी के चक्कर विच है, कोई गड्डी के चक्कर विच है, कोई दौलत के चक्कर विच है, तरह तरह के चक्कर ने। खैर जो बात मैं अर्ज करना चाहता, कहते ने बीवी गल करके सो गई पर मैनू ना नींदर उड़ा गई। मैं उठिया, वज़ू किया, मुसल्ला बिछाया, 1000 दफ़ा दरूद पढ़ के ना तो मैं खड़ा हो गया, मदीने वाल मुँह करके अर्ज़ की, या रसूल अल्लाह, माँ प्यो ने ना मैनू बस तुहाडा ही दरवाज़ा विखाया सी। आका मैं तलाश करांगा, पता नहीं कैसा बंदा मिले, मेहरबानी करो ना मैनू कोई अच्छा रिश्ता मिल जाए। कहते ने कि मैं ये दुआ करके फिर लेट गया। नींद आ गई। फजर वेले उठिया, मैं नमाज पढ़ी, फिर मैं चावल चने की रेहड़ी लैके बाजार भी चला गया। बाजार भी चौक सी जिथे मैं चावल चने की रेहड़ी जाके खड़ी करता सा और एक पासे
ਦੁਕਾਨਾਂ ਸਨ ਸੋਨੇ ਵਾਲੀਆਂ, ਇੱਕ ਪਾਸੇ ਕੱਪੜੇ ਵਾਲੀਆਂ, तो इस तरह पूरा बाजार भरिया सी। कहते ने कि साडे उस बाजार दे ताजरां दा जो सदर सी ना वो सुनियारा सी, और उस बाजार दा सब तो अमीर और सब तो तरकड़ा सुनियारा। जिंदगी च पहली वारी वो मेरे कोल उस दिन आया तो मैनू कहता मुहम्मद बशीर एक प्लेट ना चावल दी दे। मैं किया जनाब तुसी तो अच्छे खाने खाने वाले अज तक मेरे कोल नहीं आए। कहने लगे अज दिल पिया करदा तेरे कोलों चावल खावां। मैं उन्होंने स्टूल दिता, वो बैठ गए, मैं चावल ते चने पा के दिते। कहते ने मुहम्मद बशीर इत्थे बह मेरे कोल ना। मैं नीचे बहन लगा तो कहते ने नीचे नहीं बहना, दूसरा स्टूल। मैं किया जी तुसी अमीर मैं गरीब। कहने लगा तू बह इत्थे स्टूल ते। मैं स्टूल ते बह गया तो 2-4 नवाले लैके कहता मुहम्मद बशीर एक गल आखां। मैं क्या कह? कहता मैं सुनिया तेरियां 3 बेटियां जवान ने, मेरे 3 पुत्र ने, मैनू तिन्हां दा रिश्ता नहीं देंदा। मुहम्मद बशीर कहता मैं किया जनाब तुसी कैसी गल पे करते हो, आसमान जमीन कोलों रिश्ता पिया मंगदा। इतना अमीर बंदा और उस बंदे कोलों के जिदे कोल बेटी नू अच्छा कपड़ा भी लैके देने वास्ते पैसे नहीं। तुसी अज तक मेरे कोल आए नहीं। तो वह रो पिया, रो के कहता मुहम्मद बशीर बस मेहरबानी करना तू मैनू रिश्ता दे दे। मैं किया मैं रिश्ता दे देना है, मैनू बड़ी खुशी है, पर फिर सोच लो। उन्हें कहा मैं सोच के आया, रिश्ता दे दे। रिश्ता हो गया। उन्हें आखिया महीने का तेरे कोल टाइम है, मैनू शादी करके देनी है। मैं कहा मैनू कुछ तो वक्त दियो, मोहलत दियो, मैं बच्चियां नू कुछ तो देना है। उन्हें आखिया मैनू कुछ नहीं चाहिए। मैं कहा मैं तो बाप आना, मेरी बिरादरी बातें करेगी। इत्थे ना लोगों दी गल्लां नहीं जे जीण देंदियां। इत्थे भुखे नू दे को नहीं सकता ते रजे नू वेख को नहीं सकता। अगर माँ बाप अपनी जिंदगी की कमाई कट्ठी करके भी अच्छा खाना देन ते लोग उहदे विचों भी ऐब कढ़दे ने। ते जे वेखन बा खाना हर तरीके नाल साडे मियार दा सी, उन्हां ऐब जरूर करना। फिर कहंदे ने नहीं बोतल 2 नंबर सी, डिकार सही नहीं आया। यानी उन्हें किसे ना किसे विचों ऐब करना होंदा है। जो कौम खा के रब का शुक्र ना करे ना, वो बंदियां दे फिर रिज़्क विचों ऐब कढ़ दीजे। तो मैं किया जी मैं जमाने ते रहना, मैनू ना कुछ टाइम दे। उन्हें आखिया भाई महीने तो बाद टाइम नहीं देना, बस गल हो गई, जा तैयारी कर। कहते ने मैं घर आके गल दसी, घर वाले बड़े खुश हो गए। 3 दी इकट्ठी शादी होगी, पर मैं राती फिर मुसल्ला बिछा लिया, मैं फिर 1000 वारी दरूद पढ़िया। मैं रो के अर्ज की आका मैनू तो अगला पहाड़ पिया नज़र आता है, मेरे को तो कुछ भी नहीं। सोनिया जिमें रिश्ता जल्दी कराया जना, इंतज़ाम भी करो। कहते ने मैं फिर सुबह रेड़ी लैके आ गया। मैं चावल चने पिया वेचदा सा। दोपहर जोहर के करीब का टाइम सी ना, मेरी रेड़ी के कोल एक गड्डी आके रुकी। अंदर बैठे बंदे ने शीशा खोलिया और खोल के मेरे वाल देख के कहता इत्थे मुहम्मद बशीर चावलों वाला केड़ा है, क्योंकि 2-4 रेड़ियाँ और भी सन। मैं क्या मेरा नाम मुहम्मद बशीर है। कहता करीब आ। मैं करीब गया तो कहता 1000 वारी रोज़ दरूद तू ही पढ़ना। मैं क्या हाँ मैं ही पढ़ना है। कहता गड्डी च बैठ। मैं दरवाज़ा खोल के गड्डी च बैठा, उहदे जेब विच ना बैग पिया सी। ते कहता मुहम्मद बशीर मैनू ना राती सरकार ख्वाब विच मिले ने, तो हजूर ने इस चौक का पता दसिया, तो तेरा ना दसिया, तो दसिया 1000 वारी मेरे ते रोज़ दरूद पढ़दा। उहदियां 3 बेटियां की शादी है, तो जहेज मैं तेरे जिम्मे पे लाना है। जहेज तू देना है। मुहम्मद बशीर है, मैं बैग विच ना 35 लाख रुपया ले आंदा, रख अपनी बेटियां का जहेज बना, जिस तरह मर्जी शादी कर। मैं कहा तुहाडा नां की है? कहंदा मैनू तेनू नां दसण दी किहड़ी लोड़ है, मेरा ते मुकद्दर, मेरा पैसा रसूल पसंद फरमा लिया है, मेरा पैसा कमली वाले कबूल कर लिया है। इस शहर दे अंदर मेरे तो वध दौलतां वाले रहंदे ने, पर मेरी मुकद्दर वेख मैनू कमली वाला हुक्म पिया देंदा है कि जहेज तू देना है। मुहम्मद बशीर कहता है मैं पैसे लैके घर आया,
میں مصلا بچھا لیا، میں 1000 دفعہ درود پڑھیا، درود پڑھ کے مدینے وال منہ کر کے نعرہ مار کے آکھیا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا۔ میرے بھائیوں مہنگائی اتنی ہو گئی، بڑے بڑے امیر بندے 2 ٹائم 10-50 بندیاں نو روٹی نہیں کھلا سکتے، 1000 بندے روز کھڑی شریف تو روٹی کھاندے نے، لکھاں بندے روز داتا دربار تو لنگر کھاندے نے، 1000 بندے روز گولے دربار تو لنگر کھا رہے نے، خادم رضوی دے مزار تے 1000 بندے روز لنگر کھاندے نے، جو کماندے نے، جو چودھری نے، جو ملک نے، انہاں دا پورا نہیں پیا ہوندا، قبر والیاں دا پورا کیویں پیا ہوندا ہے؟ آکھے صدا وسدا روے تیرا دوارا، جتھے ہوندا غریباں دا گزارا۔ تو بات کر رہے سا امر بالمعروف دی، خامد بیوی نو، بیوی خامد نو، پائی پائی نو، پائی پہن نو، پہن پائی نو، ہمسایا ہمسائے نو۔ آزان ہوئی نا تسی مسجد واسطے نکلیو اپنے گھر تو 2 منٹ پہلے نکل آؤ، 4 گھر جے مسجد تک ہے نا، ہر گھر دی بیل دیو، وہ باہر نکلے نا تے ہاتھ پکڑ کے آکھو یار کتنے عرصے تو اسی ایک علاقے پہ رہنے ہیں، ایک محلے چ رہ رہے ہیں، ایک پنڈ وچ رہ رہے ہیں، چل آ مسجد چلیے، دل کردہ جنت دے محلے وچ بھی کٹھے رویے۔ تیری وجہ تو اگر کوئی مسجد آئے گا نا، حضور فرماندے نے انہوں اپنی نماز دا ثواب ملے گا، تینوں اپنی دا مگر تینوں ڈبل ملے گا، جیڑی او دا ثواب ہے او دے وچوں بھی رب تینوں حصہ عطا فرمائے گا۔ اسی طرح ڈاکٹر اگر اپنے کلینک تے بیٹھا ہے، اسپتال وچ بیٹھا ہے، وہ چاہے 2000 فیس لوے یا 5000 فیس لوے، وہ الگ بات ہے، لیکن سیٹ تے بیٹھ کے نا امر بالمعروف جتنا ڈاکٹر کر سکتا ہے اتنا کو نہیں کر سکتا۔ کیوں؟ اس قوم دا مزاج ہے وے کہ ایک قوم رب دا دتا کھا کے، نبی دا کلمہ پڑھ کے، حضور دے نام تے خرچ کر کے، میلاد منا کے، دیگاں پکا کے، چنڈیاں لا کے، سب کچھ کر کے بھی اس قوم دا ایک مزاج ہے، یہ رب رسول دے کہن تے حرام نہیں چھڑ دی مگر ڈاکٹر دے کہن تے حلال چھڑ دیندی ہے۔ سود نو رب نے حرام کیا ہے، قوم سود دا کم کر رہی ہے، ساڈا ملک ہی سود تے پیا چلدا ہے۔ زنا نو حرام کیا گیا، ساڈے ملک پاکستان وچ زنا دا قانون پاس ہویا ہے۔ جھوٹ حرام ہے، قوم بول رہی ہے، ممبراں تے بھی جھوٹ بولیا جاندا ہے۔ تہجد گزار غریب نو کوئی عاشق رسول نہیں کہندا، جڑا کدی نماز واسطے نہیں آیا، محفل وچ انہیں 500 دا نوٹ دیتا ہے تو عاشق رسول بن گیا۔ یعنی جھوٹ ہر طرف، بدنگاہی حرام ہے، لوگ کر رہے ہیں۔ مگر ڈاکٹر آکھے نا تو چاہ نہیں پینی تو بندہ کہندا نہیں جی ڈاکٹر بہتر جاندا ہے، وہ کہندا نہیں پینی، وہ چلیا جی ڈاکٹر بہتر جاندا ہے، رب اس نالوں زیادہ بہتر جاندا ہے، بس جھوٹ تیرے واسطے چنگا نہیں۔ لیکن اسی رب دے کہن تے حرام نہیں چھڑ دے، ڈاکٹر دے کہن تے حلال چھڑ دیندے۔ وہ آکھے چاول نہیں کھانے تو نہیں کھانے، وہ آکھے اتنے دن روٹی نہیں کھانی تو نہیں کھانی، حلال نے لیکن بندہ نہیں کھاندا۔ اگر ڈاکٹر نو حضور دا امتی ہون دا احساس ہوئے اور یہ حق ادا کرنا چاہے، انہیں 3 وقت دیاں دوائیاں لکھیاں نے، ایک خوراک صبح دیئے جدے کچھ گولی کیپسول ہے یا سیرپ ہے، پھر دن دیئے، پھر شام دیئے، 3 وقت انہیں دوائی لینی ہے۔ تو ڈاکٹر مہربانی کرے انہاں 3 وقت دیاں دوائیاں نو تھوڑا تقسیم کر کے 5 وقت تے کر دے، 3 وقت دیاں دوائیاں نو 5 وقت تے کر دے، اور پہلی خوراک دے تھلے جیڑا لکھیا سی نا صبح 7 بجے لینی ہے، اتھے لکھے فجر پڑھ کے لینی ہے۔
اور نہ لکھے کہ فجر پڑھ کے لویں گا تو میری دوائی اثر کرے گی. تے کدی نال یہ بھی لکھ دے نا خوراک لین لگیاں بسم اللہ تے درود پڑھ لویں زیادہ فائدہ ہو جائے گا. دوسری خوراک ظہر دے نال لکھ دے. تیسرا خوراک تے سیرپ جو ہے وہ اثر دے نال لکھ دے. ایک خوراک مغرب نال لکھ دے. پنجویں خوراک عشاء نال لکھ دے. تے تھلے اے بھی لکھے جے انہاں نال جلدی آفاقہ نہ ہوئے تے پھر دسی میرے کول 6ویں پوری تہجد والی بھی ہے. تیرے دسن تے مریض منے گا. تو آکھے نا 6 بجے ٹھیک دوائی لینی ہے تو تو الارم لگا دینا ہے میں 6 بجے ہی لینی ہے. ڈاکٹر آکھے جے فجر پڑھ کے لینی ہے تو بندہ ضرور اٹھے گا اور میں نو وضو کراؤ تیمم کراؤ. ڈاکٹر کہندا سی نہیں نماز پڑھے بغیر دوائی اثر نہیں جے کرنا. میرے بھائی اگر کوئی مریض ڈاکٹر کو جاندا ہے ڈاکٹر نو آکھے میرے منہ چو بدبو آ رہی ہے تو ڈاکٹر چلو جی کمپنیاں نال ادا ہے الیکس کے کمپنی جو دوائی دے رہی ہے اس نو پیسہ پہ دیندی ہے. ڈاکٹر نے وہ دوائی لکھ کے دینی ہوتی ہے نا. بعض ڈاکٹر انہاں کو ایک سیرپ ایسا ہوتا ہے جہاں ہر مریض نو دیندے نے. کیوں انہاں نو کمپنی کو کافی کچھ ملیا ہوتا ہے تو کمپنی نے ٹھیکہ دیتا ہوتا ہے بس تو اتنے سیرپ ویچنے نے. پھر وہ ہر بندے نو ایک سیرپ دیتے جاندے نے. تو ویچنیاں نے چیزاں تو لکھ دے لکھ وٹ کے نال کولی کر منہ دا جو بدبو ختم ہوے گی. تو لکھ دے ٹوتھ پیسٹ لکھ دے طرح طرح دیا چیزاں لکھ مگر اے بھی لکھ جے انہاں چیزاں نال بھی بدبو ختم نہ ہوئی تو پھر درود پڑھیا کر ساساں وچوں مہکاں آن لگ پیندیاں نے. یعنی حکیم ہے ڈاکٹر ہے ایلوپیتھک ہے ہومیوپیتھک ہے وہ کسی صورت بھی نہ مریض دے کولو آیا ہے پیسے لے کے جیب گرم کرے انہوں فجر وقت دوائی دا کہہ کے تے او دے دل وچ میرے مصطفیٰ دی محبت پیدا کر دے وے انہوں رب دے سامنے چکن دا جذبہ دے دے. تو آؤ اسی امر بالمعروف اور نہیں عن المنکر تے عمل کریے. حضور دے وفادار غلام بنیے. میلاد تے خرچ کرو بہت اچھی بات ہے. گلی گلی سجاؤ بہت اچھی بات ہے. حضور دے نام تے جتنا ونڈو گے اتنا اللہ عطا فرمائے گا. لیکن امتی ہون دا حق ادوں ادا ہوئے گا جدوں بازار چل دیاں تیریاں اپنیاں نظراں چکیاں ہون گیاں تیرا دل صاف ہو جائے گا. حضرت مولا علی مشکل کشا شیر خدا آپ دے فرمان تے گفتگو ختم کر رہے ہیں کیونکہ وقت کافی ہو چکا ہے اور اللہ اکبر کافی زیادہ ہو چکا ہے وقت. سوا ایک دا میں کیا سی کہ بیان ختم کرنا ہے تو توجہ فرماؤ. حضرت مولا علی شیر خدا کو کسے نے آ کے کیا اے علی فلاں جگہ تے ایک بندہ ہے او دے کول بیٹھیے تے او دی گلاں بڑیاں پاکیزہ نے او دی محفل بڑی پاکیزہ ہے بڑیاں سونیاں گلاں کردا ہے. تو جدی محفل پاکیزہ ہوئے کیا وہ بندہ اچھا ہوتا ہے نا. تو آپ نے فرمایا ٹھیک ہے اچھی بات ہے گلاں اچھا کرے محفل پاکیزہ ہوئے لیکن یہ پہچان کوئی صحیح پہچان نہیں. حضرت پھر اچھا کون ہوتا ہے؟ فرمایا جدی محفل پاکیزہ ہوئے نا وہ اچھا نہیں ہوتا. اچھا وہ ہوتا ہے جدی تنہائی پاکیزہ ہو. جدوں تو گھر وچ اکلا بیٹھا نا ادوں سوچ تیرا موبائل تینوں کتھے لے جاتا ہے. پر معذرت تیرا موبائل نہیں لے کے جانا موبائل نو تو لے کے جانا ہے. کیونکہ تیرا دل گندا ہے تے موبائل گند دکھائے گا اور تیرا دل صاف ہے تے موبائل بھی گنبد خضرا دی ہریالی دکھا دے گا. تو موبائل نو تو کس طرح استعمال کر رہے ہیں جدوں تنہائیاں پاک ہو جاننا تے پھر خواباں وچ بندہ ڈردا نہیں ودھا تے مکھڑے دی زیارت کیتی کردا ہے. اللہ اس محفل نو قبول فرماوے. حاجی یعقوب صاحب اللہ انہاں نو صحت و سلامتی عطا فرمائے اور پچھلے سال انہاں دی زوجہ مرحومہ اس دنیا تو رخصت ہویاں جو وقت اللہ نے دتا سی بڑا اچھا انہاں نے گزاریا. اللہ تعالیٰ انہاں دی بے حساب بخشش فرمائے. اور میں نو حکم فرمایا کہ میاں صاحب دا چلو میں 2 شعر پڑھ دینا ہے ذرا میں کوشش کراں گا کہ میاں صاحب دا ویسے تو تسی میاں صاحب دے علاقے دے ہو تے تساں میاں صاحب دا ہر شعر ہی سنیا ہوئے گا لیکن تانوں یہ بھی پتہ ہوئے گا بھائی جڑا اسٹیجاں تے میاں صاحب دا شعر پڑھیا جاندا ہے نا انہاں وچوں 80% میاں صاحب دا ہوندا نہیں. جیڑا پنجابی دا شعر ہوئے لوگاں میاں صاحب دے نام نال لایا ہوندا ہے. ٹھیک ہے تو توجہ فرماؤ میں نا با مقصد شعر پڑھاں گا. میاں صاحب فرماندے نے ریت وجود تیرے وچ سونا ایویں نظر نہ آوے ہنجو
गत पानी धोवी रेत मट्टी रुड़ जावे। आरफ खड़ी रूमी कश्मीर ने बड़ी प्यारी बात की थी, फरमाया जान कुनन दी सख्ती डाडी सुन गल्लां दिल कंबे पक किताबी खबरां अगे दो जख्बा अलंबे। इस खबर थी कद असानू खौफ पिया दिल डरिया जाओ घड़ी सिरे ते आएगी पता चलेगा। अड़िया उस घड़ी दी तैयारी कर, उस वक्त दी तैयारी कर, ते जेड़ा तैयारी कर लैंदा ना उन्होंने फिर सत्ते खैरा होंदियां ने। मियाँ साहब दा आखिरी वक्त सी ना, तो किसी पूछिया मियाँ जी अखां ताड़े लग गईयां जे ते की महसूस पे कर दे हो? मियाँ साहब फरमाते ने कि दम दम जान लबां पर आई छोड़ हवेली तन दी खड़ी उड़ी के मत हुण आवे ठंडी वास सजन।